سنیا قاری برکات احمد جلالی صاحب نے اپنے خیالات دا اظہار فرمایا. انشاءاللہ اپنے وقت اندر رہندے ہویا چند گلاں قرآن و حدیث دی روشنی دے نال عرض کرنے دا ارادہ رکھنا ہے. اللہ کریم نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوا. فرمایا دنیا جہان دے لوگوں جدوں اپنیاں جاناں تے ظلم کر لو، فرض نہ پورا کرنا یہ اپنی جان تے ظلم کرنا ہے. دیکھو نماز نہ پڑھیے تے رب دا کوئی گھٹدا، رب دا کوئی نقصان نہیں، ساڈا اپنا نقصان ہے. نماز نہیں پڑھتے ساڈا نقصان ہے، طاقت ہے حج نہیں کرتے ساڈا نقصان ہے، رب دا کوئی نقصان نہیں دے. مال ہوندیاں زکات نہیں دیندے ساڈا ہی نقصان ہے، رب دا کوئی نقصان نہیں. تے جے اسی زکات دے لئیے تے رب دا فائدہ کوئی نہیں ہوندا، ساڈا ہی اپنا فائدہ ہے. گناہ کرنا اپنی جان تے ظلم کرنا ہے. فرمایا جس ویلے اپنی جاناں تے ظلم کر لو تے سب کو بڑا ظلم کیے. ملک صاحب رب تعالیٰ نے فرمایا ان الشرک لظلم عظیم. اللہ دے نال کسے نو شریک ٹھہرانا بڑا ظلم ہے، ظلم عظیم ہے. اپنی جان تے اللہ دے نال کسے نو شریک ٹھہرانا یہ اپنی جان تے ظلم عظیم ہے. رب وحدہ لا شریک ہے، او دا شریک سارے بولو دا شریک کوئی نہیں، او وحدہ لا شریک او دا شریک کوئی نہیں. اسی اہل سنت و جماعت سرکار نو رب دا شریک نہیں آکھدے، رب دا محبوب آکھدے. ایڈے بزرگ فرماتے ہیں کہ اسی شریک بنا کے کاٹے دا سودا نہیں کر دے، کیونکہ شریک پرا دا شریک ہوندہ تے پھر ادھا حصہ ملتا سارا نہیں ملتا، ادھا ملتا ہے. تے بزرگ فرماندے سن اسی سرکار نو رب دا شریک نہیں مانتے، رب دا محبوب ماننے ہاں. تے جے تو محبوب ہوئے تے پھر اد نہیں ہوندہ، پھر اے ہوندہ ہے سونیا جو میرا ہے او تیرا ہے. مل کے بول دو سبحان اللہ.